بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دا بہت بڑا احسان ہے۔ اللہ پاک نے اس گئے گزرے دور اندر اپنے گھر جمع ہون دی توفیق عطا فرمائیے۔ میں انشاءاللہ قائد یوتھ فورس محترم عامر صدیقی صاحب حافظہ اللہ تعالی اور دیگر علماء کرام دی موجودگی اندر پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن میری سرکار نے دسی ہے کائنات دے لوگوں انج دے اعمال جندے کرن دی وجہ کر کے آسمان دا رب مسکرا پیندا ہے۔ حضرات جنوں ویکھ کے آسمان دا رب مسکرا پے اس انسان دی عظمت دے کیا کہنے۔ مسند احمد دی صحیح حدیث نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ ساریاں امتاں نوں کٹھیاں کریں گے، پھر جندی جندی پوجا کرتے رہے ہون گے، اللہ انہاں نال انہاں لوگاں نوں جہنم اندر بھیج دے گا۔ ایک انج دا گروہ ہوئے گا، اللہ پاک فرمان گے تسی کون ہو؟ اللہ اسی مسلمان ہاں۔ کیا تسی آپ دے رب نو ویکھیا ہے؟ اللہ اسی آپ دے رب نو نہیں ویکھیا۔ اگر جملہ سمجھائے تے سبحان اللہ کیا جے کہن گے اللہ اسی آپ دے رب نو نہیں ویکھیا، کیا تہاڈا رب تہاڈے سامنے آ جائے پہچان لو گے؟ ہاں ہاں اللہ اسی پہچان لیں گے۔ کہن گے اللہ ساڈے رب دی مثل کائنات اندر ہے، اللہ اپنے بندیاں نوں ویکھ کے مسکرا پین گے۔ آؤ اللہ پاک دا قرآن سنو۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ انہاں دنیا والیاں نوں دس دے ہو اگر چاندے جی اللہ ساڈے نال پیار کرے، اللہ محبت کرے، فتبعونی اللہ دے پیغمبر دی پیروی کرنی ہے۔ فتبعونی جویں اللہ دے پیغمبر نے حج کیتا ہے میں حج کرنا ہے۔ فتبعونی اللہ دے پیغمبر دی پیروی کرنی ہے۔ اللہ سونیا اللہ دے پیغمبر دی پیروی کرانگے ملے گا کی؟ فرمایا یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ میں رب تواڈے گناہاں نوں معاف کر دیاں گا۔ آؤ کائنات دیو لوگو میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ عقیدہ توحید تے ڈٹ جاندا ہے اللہ اپنے بندے نوں ویکھ کے مسکرا پیندے نے۔ اللہ بندے دیاں دولتاں نہیں ویکھیا کردا، اللہ بندے دیاں شہرتاں نہیں ویکھیا کردا، بلکہ میرا اللہ ایمان ویکھیا کردا ہے۔ ایک سائیڈ تے میرے نبی پاک دا سکا چاچا ہے، فرمایا تبت یدا ابی لہب وتب۔ ایک سائیڈ تے کالے جا رنگ دا بلال ہے، میں تے سیرت دیاں کتاباں اندر پڑھیا ہے، الرحیق المختوم اندر پڑھیا ہے۔ میرے بلال رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی زبان جو کیا ہے لا الہ الا اللہ، میرے بلال نے اپنی زبان جو کیا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا
غلام میرا بلال بڑیاں بڑیاں تکلیفاں آئیاں میرے بلال تکلیفاں دا سامنا کرنا پیا ہے خان پور دے رہن والیا جامعہ محمدیہ اندر آن والیا جتھوں تکرا میرا پیغام جاری آئے اللہ نے مول پایا میرے بلال دا بلال عقیدہ تو ہی تے ڈٹ گئے اللہ پاک نے میرے بلال دا مول پایا ہے بلال چل دا زمین تے چلن دی آوازاں جنت اندر جا رہیاں نے حبشوں آئی شان تک ایک باری محبت نہ کو سبحان اللہ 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 حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دن جنت دی اندر چلتا ہے غور کون پیا چلتا ہے او زمین دے جنتاں دے وچ شور پیا اللہ پاک نے میرے بلال دا مل پایا اللہ دے پیغمبر فرماندے نے جڑا بندہ عقیدہ توحید تے ڈٹ جاندا ہے اللہ اپنے بندے نو ویکھ کے مسکرا پیندے نے ہور کیڑا بندہ ہے اللہ دے پیغمبر فرماندے نے ایک بندہ ساری دیہاڑی محنت کردا رہیا مزدوریاں کردا رہیا لوگاں دے کم کار کردا رہیا ہے رات دا ٹائم ہو گیا ہے ایک سائیڈ تے دی بیوی موجود ہے ایک سائیڈ تے بچے موجود نے اللہ دی محبت اندر کھڑا ہو جاندا ہے اللہ نال پیار بھریاں گلاں کردا ہے اپنی بیوی نوں وی چھڑ دیندا ہے اپنے بچیاں نوں وی چھڑ دیندا ہے اللہ دی محبت اندر کھڑا ہو جاندا ہے تا جافا جنوبہم عن المزاج یدعون ربہم خوفا وطمعا اللہ دی محبت اندر کھڑا ہو جاندا ہے اللہ اپنے بندے نو ویکھ کے مسکرا پیندے نے او بیمارا رات دا ٹائم ہوتے اٹھ پیا کر اللہ تیریاں بیماریاں دور کر دے گا او پریشانا رات دا ٹائم ہوتے اٹھ پیا کر اللہ نال گلاں کر لیا کر اللہ تیریاں باتاں سن لے گا اللہ تیرے قرضے دور کر دے گا اٹھ پیا کر لو میں دعا کرنا چاہنا آمین کیا جے اللہ سانو ساریاں نو ریاض الجنہ دی اندر اللہ دو نفل اللہ تہجد نفل نصیب فرمائے اللہ میں مسافر دعا کرنا چاہنا اللہ قائدین دی موجودگی اندر اللہ سانو سارے نو قائدین دی موجودگی اندر اللہ کٹھیاں لا جائے آمین کیا جائے اللہ اللہ میں پھر کیوں نہ کہندا جاواں ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے اچھی بڑی ذرا محبت نہ پھر کیا دیو آمین اللہ اللہ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے نبی دا مسلح او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے رمضان دا پاک مہینہ ہوے اکھیاں دے سامنے خوبے پس مدینہ سحری کرانا لے افطاری ویلے تو زمزم کھجورا رج رج کھلا دے اور روزے چلیٹے نے دو یار تیرے جہانوں سی پیارے تیرے حبدار یارا وفادار پیارا دے مکھنے تو خواباں چ سانو وخا دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.